الہ انہ لا الہ الا انا فاعبدون۔ اللہ پاک دے نبی دی مشن دی پہلی گل تواڈے سامنے رکھن لگا۔ اللہ پاک فرماندے نے پیغمبر تواڈے تو پہلے اسی جننے بھی رسول بھیجے نا اسی انہاں دی طرف الا نوحی اسی انہاں دی طرف وحی کیتی کیڑی وحی کیتی انہ لا الہ الا انا فاعبدون اسی انہاں دی طرف وحی کیتی۔ اللہ پاک فرماندے اسی وحی کیتی کہ میرے تو سوا کوئی معبود پر حق نہیں دا۔ اللہ اکبر تے تسی میری ہی عبادت کرنی ہے۔ اللہ پاک دے نبی دی مشن دی سب تو پہلی گل سونے اللہ پاک دی توحید اج جشن تے منانا ہے۔ اللہ پاک دی توحید کیوں نہیں مندا؟ اج نبی پاک دے آن دی خوشی تے منانا ہے تے نبی پاک دے مشن دی ہے گل کیوں نہیں مندا؟ جتوں میرے پیغمبر دی رسالت دا جڑا ہے نا شروع ہوندا ہے جتوں میرے پیغمبر دی رسالت دی سٹارٹ ہوندا ہے۔ اللہ اکبر اللہ پاک دی توحید تو اللہ فرماندے جن پیغمبر آئے نے اسی انہاں دی طرف وحی کیتی کہ اللہ پاک تو علاوہ کوئی معبود پر حق نہیں دا اور تسی میری ہی عبادت کرنی ہے۔ اللہ اکبر اللہ اے مشن محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا جشن تے منانا ہے مشن تے عمل کنے کرنا ہے سونے اللہ اکبر غور کر دے جانا۔ آج جگہ جگہ تے جڑا نا ٹھیریاں تے مزار بنے پے نے اللہ معاف کرے اللہ پاک دی ذات نال اینا جڑا شرک ہو رہے جنہ بیان کریے انہی ہی کاٹے۔ کوئی گستاخی کرن والا کیڑی گستاخی کردا ہے کوئی گستاخی کرن والا کیڑی گستاخی کردا ہے کوئی کہندا جی فلانا دستگیر ہے نال دسدا دستگیر ہویا کیویں کہندا نعوذ باللہ اللہ پاک دا ستویں آسمان تو پیر پھسلیا تے چوتھے آسمان تے بزرگاں نے اللہ پاک نو سنبھالیا تے اودوں دا انہاں دا نام دستگیر بن گیا۔ اللہ پاک دی گستاخی نہیں تے اور کیا ہے؟ جگہ جگہ تے شرک ہو رہے جگہ جگہ تے قبر تے سجدے ہو رہے نے۔ اللہ پاک دی قسمیں جڑا بندہ اللہ پاک نال شرک کرتا ہے وہ دنیا تے بھی ذلیل ہے اور آخرت والے دن بھی ذلیل ہوئے گا کیونکہ نبی پاک دا مشن دی سب تو پہلی گل کیڑی ہے لا الہ الا اللہ۔ ایک کڈی بڑی گستاخی ہے کہ اللہ پاک دا نعوذ باللہ پیر پھیس لیا تے بزرگاں نے پھڑ لیا بزرگاں نے اللہ پاک نو سنبھالیا۔ او رب جڑا اتنی بڑی ذات ہے اتنی بڑی ذات ہے کہ ساڈیاں سوچاں ختم ہو جان گیاں تے پھر بھی اسی کی کہاں گے اللہ اکبر اللہ اکبر۔ اللہ میرے پیغمبر نے سب تو پہلے آ کر کے لوگاں نو اللہ پاک دی توحید سنائی۔ توحید نو منو تے توحید تے عمل کرو تے لوگاں نو دسو پھر گل بنی نا نبی پاک دے آن دی خوشی منان دی۔ نبی پاک دا مشن پلے اندر ہے کوئی نہیں تے بندہ آکھے جشن جشن جشن۔ اللہ اللہ حضور آئے تو سر آفرین چھپا گئی دنیا حضور آئے تو سر آفرین چھپا گئی دنیا۔ اندھیروں سے اندھیروں شرک دے اندھیریاں جو کٹ کے توحید دیاں روشنیاں پلے آندا۔ اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا اور بجھے چہروں سے زنگ اترا ستے چہروں پہ نور آیا۔ حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا۔ اللہ اکبر اللہ میرے پیغمبر دی مشن دی دوسری بات سننا اللہ پاک دا قرآن میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے نازل خون والا اللہ پاک فرماندے نے او والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ اللہ اکبر۔ اللہ پاک فرماندے نے او اللہ پاک دی ذات ہے وہ اللہ ہی ہے، او اللہ ہی ہے جنہیں اپنا رسول بھیجیا ہدایت اور دین حق دے نال بھیجیا۔ اللہ اکبر۔ کس وجہ تو بھیجیا؟ اللہ اکبر لیظہرہ علی الدین کلہ کہ ہر دین تے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دین حق غالب آ جائے، یہ ہر دین تے غالب آ جائے سے جڑا دین ہے اللہ پاک نے اپنے نبی نو ہدایت دے کر کے، ہدایت دا رستہ دے کر کے اور حق دے نال بھیجیا کہ سارے دیناں تے دین غالب آ جائے۔ اللہ فرماتے وَلَوْ كَرِهَ الْمُشْرِكُونَ، پاویں مشرکاں نو ایک گل جڑا ہے نا بری لگدی ہے، پاویں مشرک اس گل نو برا جانن، وَلَوْ كَرِهَ الْمُشْرِكُونَ، پاویں مشرکاں نو اس گل تو کراہت لگے، اللہ پاک نے اس لئی بھیجیا محمد رسول اللہ نو کہ زمین کنے بنائی ہے؟ بولو اللہ نے بنائی ہے۔ اللہ نے اس وجہ تو بھیجیا کہ اللہ دی زمین تے اگر حکم چلے گا تے کیتا، بولو بولو اللہ پاک دی زمین تے حکم چلے گا تے کیتا، اللہ دا حکم چلے گا۔ اللہ اکبر۔ اللہ دی حاکمیت دے قیام واسطے اللہ پاک دے نبی آئے، نبی پاک دے آن دے مشن دا دوسری بات کہ نبی پاک اللہ پاک دی حاکمیت نو قائم کرنوا قیام واسطے دنیا تے آئی۔ اللہ اکبر۔ اللہ پاک دے نبی نے اللہ پاک دی حاکمیت دا قیام کیتا کہ نہیں کیتا؟ اللہ اکبر۔ کنہ کو کیتا؟ میرے پیغمبر نے اللہ دے حکم چلان دی خاطر ہی سب کچھ کیتا۔ اللہ دا حکم زمین رب دیئے، اللہ پاک دا حکم زمین تے چلے، قیام ہوئے زمین تے کھڑے ہو کر کے اگر کوئی قیام کرے رب واسطے کرے، اس زمین دی دھرتی تے اگر کوئی کھڑا ہو کے رکوع کرے تے رب واسطے کرے، اس زمین دے سینے تے کھڑا ہو، اس زمین دے سینے تے اگر کوئی سجدہ کرے تے خالص اللہ پاک دے واسطے کرے۔ اللہ اکبر۔ اے اللہ پاک دی حاکمیت دا قیام کیتا۔ اللہ اکبر۔ غور کا اج تے سجدہ بھی کسے اور نو ہو رہا ہے تے رکوع بھی کسے اور نو ہو رہا ہے تے اللہ پاک نے جڑا ہے نا اے مشرکاں دیاں مثالاں دتیاں، اور مشرک بندہ جڑا عقلوں خالی ہوندا ہے، مینوں دسو نا ہن دا پاکستان جڑا ہے وہ سیلاب دی نظر ہویا پیا، اس مصیبت دی نظر ہویا پیا، اس آزمائش دی نظر ہویا پیا تے مشرک نو جدو پوچھو تے کی آکھے گا لیلا 11ویں والے دا نام تے ڈبی ہوئی تر جائے گی۔ ہن تاریخ 11ویں والا ڈبیاں ہویا نو ہن دا ملک جو ڈبیا پیا، اگر ہن بھی کوئی بچائے گا تے کون بچائے گا؟ بولو اللہ پاک دی ذات بچانا لیے۔ اللہ اکبر۔ اللہ غور کر دے جانا، ذرا توجہ فرمانا، میرے پیغمبر نے اللہ پاک دی حاکمیت دے قیام دی خاطر میرے نبی بدر دے اندر اپنی ٹوٹل کمائی 313 صحابہ اکرام نو لے گئی اللہ پاک دی حاکمیت دی قیام دی خاطر۔ اللہ اکبر۔ میرے پیغمبر نے جنگ احد جڑا نہ لڑی اللہ پاک دی حاکمیت دی قیام دے خاطر، میرے پیغمبر نے غزوہ خندق لڑی اللہ پاک دی حاکمیت دے قیام دی خاطر۔ میرے نبی دی پوری زندگی جنگاں دے اندر گزر گئی سونے آؤ، کس وجہ تو اللہ پاک دی زمین تے اللہ پاک دا نظام چلے، اللہ پاک دی زمین تے اللہ پاک دی حاکمیت کے جڑی نا وہ دے قیام واسطے، وہ دے قائم ہون واسطے۔ اللہ اکبر۔ اللہ اور میرے نبی دے یاراں نے بڑے بڑے
بادشاہ دے نال ٹکراں لے لیاں کس وجہ تو اللہ پاک دی حاکمیت دے قیام دی خاطر اللہ اکبر مار کا قادسیہ دے بارے مل دائی اللہ اکبر اللہ جنگ قادسیہ دے بارے میرے پیغمبر دے صحابہ کرام دا جڑا امیر نام انہاں دا نام حضرت سعد بن ابی وقاص سب کو رضی اللہ تعالیٰ عنہ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ یہ جڑا نا جنگ قادسیہ دے امیر بن گئے نے اللہ اکبر تے جنہاں نال جنگ لڑنی ہے نا اس وقت دا بادشاہ انہوں رستم دا نام رستم اس بادشاہ دا اس بادشاہ نے حضرت سعد بن ابی وقاص نو پیغام بھیجیا کہ تسی پہلے اپنا کوئی قاصد میرے کول بھیجو نا میں جنگ لڑن تو پہلے کوئی مذاکرات کرنا چاہنا ہو سکتا ہے جنگ تو بچ جائیے نا اللہ اکبر اللہ غور کر دے جانا درم تے حضرت سعد نے حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ بھیجیا تے حضرت مغیرہ گئے رستم بادشاہ دے کول تے جا کر کے کہتے نے حضرت مغیرہ سانو دنیا دی تے طلب ہی کوئی نہیں ساڈا مطلوب ہی آخرت ہے سانو دنیا دا کوئی لالچ نہیں دنیا دی کوئی گل سانو نہیں جڑا گرا سکدی اسی تے آخرت دے متلاشیاں اللہ اکبر اللہ غور کر دے جانا ذرا اوے صحابہ کرام نے اوے بڑے بڑے بادشاہاں نال ٹکر لے لئی اللہ پاک دی حاکمیت دے قیام دی خاطر دل اندر ڈر نہیں رکھیا اللہ اکبر حضرت سعد بن ابی وقاص نے اپنا دوسرا قاصد حضرت ربعی رضی اللہ تعالیٰ عنہ بھیجیا حضرت ربی رضی اللہ تعالیٰ عنہ چلے گئے نے اپنی سواری تے سوار ہو کر کے رستم دے دربار دے اندر چلے گئے نے نا اللہ اکبر دا دربار سونے تے ریشم دے کپڑے نال سجایا اوتے یاقوت جڑے نے پے نے بڑے بڑے ہیرے تے جواہرات پے نے اللہ اکبر جڑا بندہ وے ساڈی رنگ رلیاں ویکھ کے تھلے لگ جائے گا اوے نہیں جڑا اللہ دی حاکمیت دے قیام واسطے چلے انہوں دنیا دیاں دولتاں نہیں گرا سکدیاں اللہ اکبر انہوں دنیا دیاں دولتاں تھلے نہیں لا سکدیاں او تے دنیا دیاں دولتاں نو اپنے تلویاں دے نیچے روند دیندا ہے اللہ اکبر غور کر دے جانا ذرا اور رستم بادشاہ سونے دے تخت دے اوپر بیٹھا ہویا ہے حضرت ربعی رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا معمولی جا لباس پہنے ہیں معمولی جا لباس پہنے اللہ اکبر غور کر دے جانا ذرا معمولی لباس پہنے اپنے ہاتھ دے اندر تلوار ہے تے اپنی ڈال پہنی ہوئی ہے اپنے گھوڑے تے سوار جا رہے نے اس رستم بادشاہ دے دربار اندر میں گھوڑے سمیت بڑھ گئے نے ایدے قیمتی کلینا نو گھوڑے نے پیراں نال روند دیتا تے حضرت ربعی اپنے گھوڑے تو نہیں اترے اللہ اکبر جدو کافی سارے کلین روند دیتے گئے نا قیمتی کلیم جڑے سن پھر حضرت جڑا نا ربعی رضی اللہ تعالیٰ عنہ اپنی سواری تو اترے نے اتر کر کے اپنے نیزہ انج کر کے نیزے نو ٹیک دیتی ہے تے رستم بادشاہ دی طرف جا رہے نے اللہ اکبر تے جڑی انہاں دا نیزے دا نوک ہے نا نیزے دی نوک دی وجہ کر کے انہیں کلینا دے اندر سوراخ ہو رہے نے لوگاں نے آکھیا اوے آن بالیا رستم بادشاہ دے سامنے جانا پہ تے اپنا اسلحہ تھلے کر کے جا اپنا اسلحہ تھے رکھ کے جا حضرت ربی فرمان دے نہیں اوے میں آپ نہیں آیا تسی بلایا ہے مذاکرات واسطے اگر تسی میں نو روکو گے میں تھوں ایویں پیچھے چلا جاواں گا میں اپنا اسلحہ نہیں رکھاں گا اللہ اکبر کے چلے گئے رستم پوچھتا ہے تسی کی کہندے ہو اللہ اکبر غور کر دے جانا ذرا اے کہندا تسی کی کہندے ہو تے حضرت ربی فرمان دے نہیں سانو رب نے کلے آئے کس وجہ لئی کلے آئے کہ بندیاں دی بندگی تو چھڑا کے بندیاں دی بندگی تو چھڑا کے رب دی بندگی بلانا چاہنے ہم اسی ظلم چو کٹ کے اسلام دے عدل و انصاف پر لے کے آنا چاہنے ہم اسی اس طرح بلانے ہم تے حضرت ربعی رضی اللہ تعالیٰ عنہ نے کوئی ڈرے نہیں اللہ پاک دی حاکمیت دے کے
قیام دی خاطر سیدھی سیدھی گل کیتی فرماندے اے ساڈی گل ہے اسی بندیاں نو رب ول بلانے ہاں تے جیڑا ساڈی گل نو قبول کردا ہے اسی اونوں قبول کر لینے ہاں تے جڑا قبول نہیں کردا اسی اودی گردن تن تو جدا کر دینے ہاں اللہ اکبر اللہ اے مشن محمد رسول اللہ دا اے مشن اپنا نہ سونیا شرک نو ڈاکنا اپنے تائیں بدعت نو ڈاکنا اپنے تائیں روکنا گناہاں نو اپنے تائیں اللہ اکبر اللہ غور کر دے جانا ذرا اے مشن محمد رسول اللہ دا صلی اللہ علیہ وآلہ وسلم دا آؤ ذرا مشن دی اگلی تیسری بات تواڈے سامنے رکھاں اللہ اکبر میرے پیغمبر لوگانو میرے پیغمبر دا مشن ہے لوگانو میرے نبی جنت حاصل کرن دا شوق پیدا کرایا میرے نبی نے اللہ اکبر جہنم تو ڈرایا میرے پیغمبر نے اے مشن محمد رسول اللہ صلی اللہ اسی تے اج کسے نو مشورہ بھی دینے ہیں نا تے پٹھے کام دا اج کسے نو گل بھی دسنے ہیں نا فلانی جگہ تے چلیے آجا میلہ لگا ہے اسی بلانے ہیں تے برائی وال تے نبی پاک دا مشن کیے نیکی وال بلاؤ جنت وال بلاؤ تے جہنم تو ڈراؤ اللہ اکبر غور کر دے جانا ذرا میرے پیغمبر نے جنت دے شوق لئی جنت دیاں نعمتاں نو بیان کیتا اور لوگاں نو جہنم تو بچن واسطے لوگاں دے سامنے جہنم دے عذاب رکھے اللہ اکبر اور میرے نبی دا مشن ہے کہ لوگاں نو جنت دا شوق دلایا میرے نبی نے اللہ اکبر یاد آیا وہ ایک عورت میرے نبی کو لائی اللہ اکبر تیا کر کے کہی دی اللہ پاک تے نبی جی مینوں مرگی دا دورہ پہ جاندا ہے تے جدوں دورہ پیندا ہے نہ میرا صدر کھل جاندا ہے اللہ پاک تے نبی جی دعا کر چھڈو نا اس مرگی دے دورے تو اللہ پاک مینوں محفوظ کر لے میں بچ جاواں آقا فرماندے اگر تو صبر کرے گی اللہ تینوں جنت دے گا اللہ پاک تے نبی نے جنت دا شوق دوایا آقا فرماندے اگر صبر کریں گی اللہ تینوں جنت دے گا اللہ کو اکبر دے اگر کہیں نہیں ہے تے میں دعا کر دینا ماں اللہ پاک دے نبی نو عورت کہیں دیئے سونیا چلو اینی کو دعا کر دے ہو کہ جدو میں نو مرگی دا دورہ پہ تے میرا صدر جڑا ہے نا کھلے ہو جڑا ہے نا کھلن تو صدر بچ جائے اللہ کو اکبر اس بی بی نو نبی پاک نے جنت دا شوق دلوایا اللہ کو اکبر تے بعد اندر صحابہ کرام فرمان دے وہ جنہیں جنتی عورت بیکھنی ہو بے اس بی بی نو بیکھ لو اے ٹرتی پھرتی جنتی ہے اللہ کو اکبر انج کر کے جنت دا شوق دلایا میرے پیغمبر نے اللہ